مبارکہ انا کنا منذرین فیہا یفرق کل امر حکیم صدق اللہ مولانا العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ تمامی احباب باواز بلند ہدیہ درود شریف دا نذرانہ پیش فرماؤ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا مکین قلوب المؤمنین۔ کرم خدا کا نبی کا صدقہ کہ جھولی سب کی بری ہوئی ہے۔ کرم خدا کا نبی کا صدقہ کہ جھولی سب کی بری ہوئی ہے۔ شب برات میں مومنوں پر ردائے رحمت تنی ہوئی ہے۔ شب برات میں مومنوں پر ردائے رحمت تنی ہوئی ہے۔ یہ شب ہے رحمت، یہ شب مبارک، یہ مغفرت اور لیلائے سق رسید بخشش ملے گی بے شک۔ یہ آس اپنی بندی ہوئی ہے۔ گناہ گاروں دکھوں کے مارو میں دوں گا سب کچھ، مجھے پکارو خدا کی جانب سے رات بھر یہ صدائے رحمت لگی ہوئی ہے۔ کرم خدا کا نبی کا صدقہ کہ جھولی سب کی بری ہوئی ہے۔ خدا کی ذاکر زبان مانگو، رضا پہ شاکر جنان مانگو، سلامتی اور امان مانگو، ستم سے دنیا جلی ہوئی ہے۔ سلامتی اور امان مانگو، ستم سے دنیا جلی ہوئی ہے۔ شفائے مانگو عطائے مانگو،
طواف کعبہ کو جائے مانگو اور در نبی کی فضائیں مانگو، در نبی کی فضائیں مانگو کہ بے قراری بڑی ہوئی ہے۔ حمد و صلاۃ و بعد میرے واجب الاحترام بزرگوں، دوستو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ بے نیاز مولا دی بے کس پناہ دے اندر عاجزانہ فریاد ہے، اللہ جل مجدہ بندہ نچیز دے دل دماغ اور زبان نگاہ نو غلطی خطا تو محفوظ فرمائے، حق بولن دی، حق سنن دی، حق تے جین دی، حق تے مرن دی توفیق عطا فرمائے۔ حضرات محترم، اللہ تعالیٰ نے اپنی لا ریب کتاب دے اندر ارشاد فرمایا، 5 پارہ سورت دخان آیت نمبر 2 اور 3، جس دی میں تلاوت کرن دا شرف حاصل کیتا۔ ان دے اندر اللہ تعالیٰ نے فرمایا، انا انزلناہ فی لیلۃ مبارکہ، کہ بے شک اساں قرآن مبارک رات دے اندر نازل کیتا ہے۔ انا کننا منذرین، بے شک اسی ڈران والے ہیں۔ فیہا یفرق کل امر حکیم، تے فرمایا یہ جڑی مبارک رات، جس مبارک رات دے اندر اساں قرآن اتاریا ہے نا، یہ ہوئی وہ رات ہے جن دے اندر ہر حکمت والے کم دا فیصلہ کیتا جاتا ہے۔ سوشل میڈیا تے طوفان بدتمیزی برپا ہے، اور وہ لوگ بڑے ایکٹیو نے جنہ دیاں ذمہ داریاں، جنہ دیاں ڈیوٹیاں اس کام تے لگیاں نے کہ لوکاں دا عقیدہ خراب کرنا ہے، لوکاں دا ایمان خراب کرنا ہے۔ ساڈے سادہ لوگ جڑے مسلمان، انہاں نوں سوال کیتا جاندہ ہے جی بار بار، جی یہ شبرات دی رات کتھے لکھی ہے؟ نبی نے کو حکم دیتا ہے عبادت کرن دا، تو عبادت ذہن نشین فرما لو کہ جڑے حدیث دے امام ہوندے نے نا، حدیثاں دے امام، وہ اپنی کتاب دے اندر جدوں کسے عنوان دے نال کوئی مستقل باب بن دینے نا، باب دی سمجھ آ رہی ہے؟ باب کنوں آندے نے؟ کتاباں دے وچ لکھیا ہوندا ہے نا جی، اے کتاب یعنی کتاب الطہارت، طہارت دے بیان دے اندر اگے باب لفظ ہوندا ہے، ایک فصل لفظ ہوندا ہے۔ نہیں سمجھ آ رہی؟ جڑے نوجوان نے انہاں تے شاید کتے نہ کتے پڑھیا ہوئے، کتاب ایک ہوندی ہے کتاب جڑی عام ساڈے کولو ایک 2 جلداں دے وچ ہوندی ہے، انہوں بھی کتاب کہا جاتا ہے۔ ایک اس کتاب دے اندر لفظ کتاب ہوندا ہے، عنوان دیتا جاتا ہے کتاب الطہارت یا کتاب الصلاۃ
یہ کتاب نماز کے بیان میں ہے، یا کتاب الزکوٰۃ یہ کتاب زکوٰۃ کے بیان میں ہے۔ اصطلاح ایک کتاب، باب اور فصل۔ کتاب کنوں آندے نے؟ کتاب دی ڈیفینیشن، کتاب دی تعریف ہے کہ ایسے مسائل دا مجموعہ، ایسے مسئلیاں دا مجموعہ جنہ دی جنس ایک ہوئے تے انواع وکھریاں وکھریاں ہوں، یعنی متحد فی الجنس اور مختلف فی الانواع۔ یہ تھوڑے تو لنگ جائے گی، کوئی نہیں جی آ گئی تو ٹھیک ہے، نہ گل سمجھ آئی تو بھی کوئی رولا نہیں، اے کوئی فرض نہیں ہے سمجھنا۔ متحد فی الجنس اور مختلف فی الانواع، بابے نو سمجھ نہیں آئے گی، شاید نوجوان جو توجہ کرن تے آئی جاوے، یعنی جنہ دی جنس ایک ہوئے، ملک صاحب نو آ رہی ہے، باقی کسی نو آوے نہ آوے، جنہ دی جنس ایک ہوئے تے انواع الگ الگ ہوئے۔ وہ دی مثال سمجھو، ایک لفظ ہوتا ہے کتاب الطہارات، یعنی یہ کتاب طہارت کے بیان میں ہے یا طہارتوں کے بیان میں ہے۔ ہن بندہ وضو کرے تو یہ بھی طہارت، بندہ غسل کرے تو یہ بھی طہارت، گل سمجھا رہی ہے؟ ہن وضو دی طہارت دی قسم وکھری ہے، غسل دی طہارت دی قسم نو تے قسم ایک ہی معنی وچ ہوندا ہے۔ نو دی جمع انواع، یعنی جنہ دیاں قسمہ وکھریاں وکھریاں ہون لیکن جنس ایک ہوئے۔ جنس طہارت ہے لیکن انہاں دیاں قسمہ الگ الگ نے، کوئی طہارت وضو والی ہے، کوئی طہارت غسل والی ہے، کوئی طہارت کوئی ہے، کوئی طہارت کوئی ہے۔ انہوں آندے نے کتاب۔ اگے آ جاندہ ہے باب، جن دے اندر متحد فی الانواع مسائل بیان کیتے جاندے، یعنی انہوں دی نو ایک کی ہوندی ہے۔ وہ باب جدوں محدثین بن دینا کسے بھی عنوان دے نال، تے او محض انہوں دا مطلب ہی نہیں ہوندا کہ چلو یار لنگ دے اساں نا لے لے۔ یہ گل ذرا ذہن دے اندر بٹھانی ہے کہ جدوں بھی کوئی محدث، کوئی حدیث دا امام اپنی حدیث دی کتاب دے اندر کسے لفظ دے نال باب بنے گا، اے دا مطلب ہے کہ اے او دا عقیدہ ہے، اے اون دا ایمان ہے۔ ہن اسی ویکھنیاں نے حدیث دیاں کتاباں کہ حدیث دیاں کتاباں دے اندر اے 15ویں رات دا ذکر آوندا ہے کہ نہیں آوندا، 15ویں رات دا ذکر آوندا ہے یا نہیں آوندا۔ تے سیاہ ستہ دیاں جڑیاں کتاباں نے نا جی، سیاہ ستہ وہ کنیاں نے؟ ہاں جی ملک صاحب تسی نہ بولے۔ امام ابو یوسف رحمت اللہ تعالیٰ علیہ دے کول نا مجلس لگدی سی، لوگ مسائل پوچھتے سن آ کے۔ ایک بندے نے ملنگ نے آ کے بہرا نہ کرنا تے سارا دن انہیں سنتے رہنا تے شام نو ٹر جانا، انہیں آنا روز تے بولنا بالنا کوئی نہ۔ ایک دن امام صاحب نے دل وڈا کر کے نا انہوں پوچھ لیا، بھئی بیلیا تو آنا ہے، سارا دن بہنا بھی ہے، گلاں باتاں سننا بھی ہے، سارے لوگ سوال کرتے ہیں، یار تو کدی سوال نہیں کیتا، وہ تیرے ذہن دے سوال کوئی نہیں؟ کہنے لگا جی سوال تے کہے۔ فرمایا یار پوچھ، اسی ترس گئے ہیں تیرے سوال میں۔ کہنے لگا جی میرا سوال ہے بھی روزہ کدوں افطار کرنا ہے، روزہ کدوں افطار کرنا ہے؟ آپ نے فرمایا یار یہ کیڑا کوئی اوکھا سوال ہے، جدوں سورج ڈوب جائے تو روزہ افطار کر لینا ہے۔ تو کہنے لگا جی سورج ڈوبے ہی نہ تو پھر جے سورج ہی نہ ڈوبے، آپ نے فرمایا یار تو نہ چپ ہی کر کے بیاہ کر، تیری مہربانی، تو پہلی بار سوال پوچھا ہے تو سورج ہی نہ ڈوبے، بھی سورج نے تو ڈوبنا ہی ڈوبنا اپنے ٹائم تے آگے۔ کتاباں نے 6 ویسے تے سیاہ اربع ہی ہوئی نے، 4 صحیح کتاباں اگے نال 2 سنن دیاں کتاباں نے، عرف عام دے اندر سیاہ ستہ کہا جاتا ہے، یعنی صحیح 6 کتاباں۔ نمبر 1 بخاری شریف، نمبر 2 مسلم شریف، نمبر 3
तिरमिज़ी नंबर 4 अबू दाऊद नंबर 5 इब्ने माजा और नंबर 6 निसाई शरीफ। अल्लाह दे कुरान तो बाद अगर किसी किताब का मकाम है तो केड़ी किताब है जी? अब नौजवानों तुसी ते बोलो। बुखारी शरीफ। ते बुखारी शरीफ तो बाद मुस्लिम शरीफ, ते मुस्लिम शरीफ तो बाद मकाम आउंदा है तिरमिज़ी शरीफ का। और बड़े अथेंटिक इमाम ने इमाम तिरमिज़ी, इन्हां दी किताब है मशहूर ज़माना किताब जामे तिरमिज़ी। इनके अंदर किताब सौम जिल्द नंबर 3 सफ़ा नंबर 116 है। रोज़ियां दी किताब के अंदर आपने एक मुस्तकिल बाब बनया है। वो लफ्ज़ की ने उस बाब दे, बाबू मा जा फी लैलती निस्फी मिन शाबान। यानी ये बाब उन्हां हदीसां दे बयान विच जेड़ियां 15वीं शबान दे मुतालक नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे फरामीन ने। निसफ शबान किनू आंदे ने जी? 15वीं रात में। इमाम तिरमिज़ी रहमतुल्लाह ताला अलैह ने इनका जिक्र अपनी तिरमिज़ी के अंदर बयान फरमाया। इस तो अगे फिर आपने एक हदीस भी लिखी। वो हदीस की है, उदी राविया ने हज़रत उम्मुल मोमिनीन अम्मा ऐशा सिद्दीक़ा अफीफ़ा रज़ी अल्लाह ताला अन्हा आप फरमाउंदियां ने कि एक दिन ना रात मैं उठी ते मैं ना नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे बिस्तरे दे वेख्या ते सरकार कोई नहीं सन। फरमाउंदियां ने दी को रात का टाइम सी, मैं जो सरकार नूं वेख्या सरकार कोई ना, ते फरमाउंदियां ने मैं समझा कि शायद किसी और उम्मुल मोमिनीन दे घर सरकार चले गए ने। आप फरमाउंदियां ने सरकार दी काली कमली पई सी ते मैं वो उत्ते लै लई, लै के ते मैं ना बाहर निकली ते जन्नतुल बकी वाली साइड ते जदों मैं गई हाँ ना तो नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम उत्थे अल्लाह दी इबादत कर रहे सन। सरकार जिक्र कर रहे सन। तो जाके अर्ज की या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम तुसी इत्थे इस टाइम? सरकार ने फरमाया भी तेनू ये परेशानी हो गई सी भी शायद मैं किसी होर ज़ौजा मोहतरमा दे घर टुर गया। हाँ या रसूल अल्लाह मैं सोचा। सरकार ने फरमाया नहीं तेनू पता नहीं यह जी रात है ना बड़ी बरकतां वाली रात है। अगो अम्मा साहबा ने अर्ज की कि या रसूल अल्लाह तुहानू तो अल्लाह ने बख्श दिता है, तुहाडा तो गुनाह ही कोई नहीं, तुसी तो बख्शे हो। तो या रसूल अल्लाह तुहानू एडी मुशक्कत करन दी केड़ी लोड़ है? अद्धी अद्धी रात तुसी अल्लाह की इबादत कर रहे जे, तुहाडे कदम शरीफ जड़े ने सुज जाते हैं। तो या रसूल अल्लाह तुहानू केड़ी ज़रूरत है? सरकार ने फरमाया ऐशा अल्लाह ताला ने मेरे ते इतना करम किया, इन्ना करम कर दिता मेरे ते कि मेरियां औलाद आला औलाद जिहड़ी है पहलियां दे भी गुनाह अल्लाह ने मेरी वजह तो बख्श दिते, मेरे तो बाद आने वाले दे गुनाह भी मेरी वजह तो बख्शे गए। तो क्या मैं इस रात अल्लाह की इबादत करके अल्लाह का शुक्र ना अदा करा? इहदे विच सरकार दा जागना भी आया, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा इबादत करना भी आया, ते सरकार दा कब्रस्तान जाना भी आया। इस तो अगे चलो जी, सियासता दे अंदर ही एक किताब इब्ने माजा शरीफ। इब्ने माजा शरीफ के अंदर भी इमाम इब्ने माजा रहमतुल्लाहि ताला अलैह ने जिल्द नंबर 1 के सफ़ा नंबर 444 दे उत्ते आपने भी उही अल्फाज दे नाल बाब बन्या। आपने फरमाया बाबू मा जा फी लैलती निस्फी मिन शाबान, यानी 15वीं शबान दी 15वीं रात दे हवाले नाल जो सरकार दियां हदीसां ने इस बाब दे अंदर वो हदीसां बयान कीतियां जाणगियां। उनके अंदर भी आपने अम्मा आयशा सिद्दीक़ा फीफा रज़ी अल्लाह ताला अन्हा वाली रिवायत बयान फरमाई और एक हज़रत मौला अली अल मुर्तज़ा रज़ी अल्लाह ताला अन्हु तो भी मरवी हदीस आपने बयान फरमाई, जिनके अंदर हज़रत मौला अली फरमाते हैं कि रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम शबरात नू रात अल्लाह की इबादत करते सन और अगा 15वें दिन का सरकार रोज़ा रखते होंदे सन। सरकार रोज़ा रखते सन। उस तो बाद मैं मुख्तसर कर रहा, उस तो अगे चले जाओ। और इसे इब्ने माजा के अंदर ही इमाम इब्ने माजा रहमतुल्लाह ताला अलैह ने हज़रत अबू मूसा अशअरी
سرکار دے بڑے پیارے صحابی نے رضی اللہ تعالیٰ عنہ، انہوں تو ایک حدیث بیان فرمائی. آپ فرماتے نے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، اے لوگو، اللہ تعالیٰ اس رات یعنی شبان دی 15ویں رات دے اندر نا سارے لوگاں وال نظر رحمت فرماندا ہے، نظر کرم فرماندا ہے. اللہ رحمت دی اکھ نال ویندا ہے اپنی مخلوق نال، مخلوق والے. لیکن ایک مشرک بندہ تے ایک جن دے دل دے وچ کینہ ہوندا ہے نا، بغض تے نفرت ایک دوجے دے بارے، ایویں بندہ ٹینشن لے کے لگا پھردا ہوندا ہے، ایک دوجے دا حسد لے کے جڑا لگا پھرے، اللہ پاک ان دے وال اس رات بھی رحمت دی نظر نہیں ویندا. اس واسطے اج دی رات اللہ دا شکر ہے اسی مشرک نہیں ہے. شرک تو اللہ نے بچا لیا. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک بخاری شریف دی سرکار نے فرمایا، مینوں اے میرے صحابہ، مینوں اپنی امت تو شرک دا کوئی خوف نہیں، اپنی امت تو شرک دا کوئی خوف نہیں ہے، لیکن ہاں مینوں اے خوف ہے کہ تسی نا دنیا داری دے اندر کھب کھب جاؤ گے. سرکار فرماؤندے نے بھی مینوں اپنی امت تو شرک دا خوف ہی نہیں. ایک کرم والا وہ گروہ ہے جن نے مشین ہی رکھی ہے شرک دے فتویاں دی. وہ آندا چلو جی سنی آ بھی شرک کر گئے، سنی آ بھی شرک کر گئے، انہاں کول ہور دوجا تیجا فتوی ہی کوئی نہیں ہے. اس تو اگے جناب کنیاں کتاباں ہو گئیاں جی؟ چلو جی اللہ خیر کرے، 2 ہو گئیاں. کنیاں؟ نمبر 1 ترمذی شریف تے نمبر 2 ابن ماجہ، نمبر 3 صحیح ابن حبان. امام ابن حبان جڑے نے انہاں دی ایک کتاب ہے جن دا نام ہے الصحیح، جنہوں صحیح ابن حبان کیا جاندہ ہے. ان دی جلد نمبر 12 تے صفحہ نمبر 481 481. ان دے اندر آپ نے ایک باب بنے ہے. باب دے الفاظ کی نے، ذکر مغفرت اللہ جل وعلا فی لیلۃ النصف من شعبان لمن شاء من خلقہ الا من اشرک بہ او کان بینہ و بین اخیہ شحنا. جن دا ترجمہ یہ بندا ہے، آپ فرماؤندے نے اے جڑا باب میں بنیا ہے نا، اس باب دے اندر میں اس رات دا ذکر لگا کرنا، او 15ویں رات شبان دی 15ویں رات جن دے وچ اللہ تعالیٰ جنوں چاہندا ہے اپنی مخلوق چوں بخش دیندا ہے، اپنی مخلوق وچوں جنوں چاہندا ہے بخش دیندا ہے. لیکن مشرک نو اللہ نہیں بخشدا. تے ایک او بندہ جیڑا اپنے مسلمان بھرا دے نال حسد رکھدا ہے، وچوں بغض رکھے نا، اندروں ٹھیک نہ ہوئے جڑا بندہ، انہوں بھی اللہ تعالیٰ اس رات ان دی بخشش نہیں فرماندا. کتاباں کنیاں ہو گئیاں جی؟ 3. ہن اگے اگر میں حدیثاں دساں گا تے گل لمبی ہو جائے گی، میں صرف کتاباں دسنا. نمبر 4 امام طبرانی رحمت اللہ تعالیٰ علیہ، انہاں دیاں کتاباں نے ایک موجم کبیر، ایک موجم اوسط. موجم کبیر دی جلد نمبر 20 تے صفحہ نمبر 108، موجم اوسط دی جلد نمبر 7 تے صفحہ نمبر 36. ان دے اندر آپ نے حضرت معاذ ابن جبل رضی اللہ تعالی عنہ تو شب برات دے حوالے نال کئی روایات بیان فرمائیاں ہیں. کتاب نمبر ہے جی 8 امام احمد ابن حنبل جڑے 10 لاکھ حدیث دے حافظ. کنے جی؟ 10 لاکھ حدیث دے حافظ. یہ بھی پتا کیویں بنے سن، میں کئی بار دسیا ہے. ویسے نا تانوں مسئلے بھول جاندے نے، میں حساب لاؤنا بھی اللہ دی رحمت ہی ہے مولویاں واسطے. جے تانوں مسئلے نہ بھولن مولوی شہید ہو جان، تساں آکھنا جی تے تسی پچھلی بار بھی بیان کیتا سی. ہاں جی، یہ تسی سن دے جے تسی بھول جاندے جے تے ساڈا پھر کم اڑ جاندا ہے، دوبارہ پھر بیان کر کے ساڈا بابا تکا اڑ جاندا ہے. تے جے کتے تانوں بھلے ہی نہ تے مولوی نویں مسئلے کتھوں کڈ کے لیان بیچارے. امام احمد ابن حنبل رحمۃ اللہ تعالیٰ علیہ دے استاد سن امام شافعی رحمۃ اللہ تعالیٰ. امام شافعی رحمۃ اللہ تعالیٰ علیہ نے فرمایا جا کپڑے دھو کے آ. انہاں کپڑے دھوتے تے کپڑیاں چوں کی نکلدی ہے جی؟ میل. کپڑیاں چوں نکلی میل. امام احمد ابن حنبل رحمۃ اللہ تعالیٰ علیہ جڑے نا سوچی پہ گئے بھی یار میرے استاد دے کپڑے انہاں وچوں نکلی ہے میل تے سٹاں کتے.
جے کتے تھلے سٹاں گا کسی دا پیر آ جائے گا، پیر آئے گا تو میرے استاذ دے کپڑیاں دی میل دی بے ادبی ہو جائے گی۔ اج کل تو اسی استاد نہیں رگڑ دینے نا پھڑ کے، کپڑے تے میل تے بڑی دور دی گل ہے، اسی استاد نہیں رگڑا لا دینے اسی آنے لے پھر ویکھی جائے گی جڑی بات ہوئی۔ آپ سوچی پہ گیا کہ میرا استاد بھی نہیں ہوندے، کپڑے بھی نہیں ہوندے، کپڑیاں چوں نکلی ہے میل، کتنے سٹاں تھلے کتنے سٹاں گا، کسی دا پیر آئے گا بے ادبی ہوئے گی۔ امام احمد ابن حنبل نے وہ میل پی لئی، استاد دے کپڑیاں دی میل پی لئی، اس میل دی برکت نال اللہ پاک نے 10 لاکھ حدیث دا حافظ بنا چھڑیا۔ انہاں دی کتاب المسند، المسند، مسند امام احمد ابن حنبل جنوں کہا جاندہ ہے، اور اے فقہ حنبلی دے امام نے، فقہ حنبلی دے، فقہ کنیاں نے بھلا جی؟ 4، فقہ حنفی، فقہ مالکی، فقہ شافی اور فقہ حنبلی، 4 فقہ نے۔ تے فقہ حنبلی دے اے امام نے اور سرکار غوث اعظم انہاں دے مقلد نے۔ غوث اعظم جڑے نے وہ حضرت امام احمد ابن حنبل نوں دے منن والے نے، مقلد نے، اور امام بخاری تے امام مسلم جڑے نے وہ انہاں دے شاگرداں وچوں نے، وہ انہاں دے۔ میں اس تو گل دسنا پیا وا بھی کسے بندے نوں ٹھڈ پیڑ ہوئے تے آکھے ہے لے تو ترمذی چ وہائی ہے تے بخاری چوں وہا نا، مسلم چوں وہا، اور میں امام بخاری تے امام مسلم دے استاد دی گل کر رہا۔ استاد دی گل پکی ہوندی ہے کہ شاگرد دی؟ وہ جے شاگرد ایڈی شان والا ہے تے پھر استاد کڈے مقام والا ہوئے گا؟ تے امام بخاری دے استاد نے، امام مسلم دے بھی استاد نے، شیخ نے، انہوں نے اپنی مسند دے اندر حدیث پاک بیان کی تھی، جلد نمبر 6 صفحہ نمبر 238 ان دے اندر آپ نے کئی حدیثاں بیان فرمائیاں شب برات دے حوالے نال۔ اس تو اگے چلو جی، کتاب نمبر ہے 6، امام ابن ابی شیبہ، امام ابن ابی، یہ بھی امام بخاری دے استاداں وچوں نے، امام بخاری دے استاداں وچوں نے امام ابن ابی شیبہ، انہاں دی کتاب المصنف، جنہوں مصنف ابن ابی شیبہ کیا جاندہ ہے، ان دی جناب جلد نمبر 6 اور صفحہ نمبر 108، ان دے اندر بھی آپ نے شب برات دی فضیلت دے اندر کئی روایتاں بیان فرمائیاں۔ اور اس تو اگے چلو جے کتاب نمبر 7، جنہ سب تو پہلے سرکار دی سیرت تے کتاب لکھی سی نا، انہاں دا نام ہے امام اسحاق، امام جنہ پہلی سیرت دی کتاب لکھی دنیا تاریخ دے اندر، وہ امام اسحاق دی کتاب المسند، المسند، ان دی جلد نمبر 3 صفحہ نمبر 981، ان دے اندر آپ نے شب برات دے حوالے نال کئی فضیلت وچ حدیثاں بیان کیتیاں۔ اس تو اگے چلو جلد کتاب نمبر ہے جی 8، امام ابو بکر بہقی رحمت اللہ تعالی علیہ، انہاں دیاں کئی کتاباں نے جنہاں وچ ایک شعب الایمان ہے، ایک فضائل الاوقات ہے، ایک السنن الکبریٰ ہے، ایک الدعوات الکبیر ہے، 4 کتاباں، انہاں 4 کتاباں دے اندر آپ نے شب برات دی فضیلت دے اندر کثرت نال حدیثاں بیان کیتیاں۔ اور کتاب نمبر 9 سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ، کتاب دا نام ہے غنیۃ الطالبین، غنیۃ الطالبین، ان دا جناب صفحہ نمبر 129، اس دے اندر آپ نے شب برات دے حوالے نال کافی حدیثاں بیان کیتیاں، تے یہ تے چلو ساڈیاں ہو گئیاں نا، ساڈیاں کتاباں نے۔ یہ جڑے نہیں نہ مانتے شب برات نوں، انہاں دا ایک امام ہے امام ابن تیمیہ، امام ابن تیمیہ۔ اس تو سیانے بھی ساڈے مسلک نوں ہاتھ پان تو پہلے نا اپنی منجی تھلے ڈنگورا پھیر لو، ساڈے مسلک دے اندر شک کوئی نہیں بھئی، ساڈے لوگاں دے وچ ہو جاوے وعدہ گھاٹا، جہالت ہوندی ہے نا بندیاں دے اندر، کوئی نہ کوئی کٹا کھول دیندے نے آئے دن، تو پھر جواب مولویوں نوں دینا پیندا ہے۔ لیکن مسلک دے اندر ساڈے کوئی شک نہیں، ساڈا مسلک صاف شفاف ہے، شیشے طرح، ان دے اندر کوئی رولا نہیں۔ یہ امام ابن تیمیہ جڑا ہے نا، ان دی کتاب مجموع الفتاوی، مجموع الفتاوی، اور دوسری کتاب اقتداء الصراط المستقیم،
انہاں دوواں کتاباں دے اندر اقتداء الصراط المستقیم دی جلد نمبر 1 کے صفحہ نمبر 302 انہاں تے 302 ہی لا دیتی انہاں دے اوتے ہاں جی 302 یہ بڑا اوکھا جا مطلب حوالہ لب گیا 302 والا ان دے اندر انہوں نے شب برات دی اہمیت تے فضیلت تے تفصیل نال گل کی تھی تے سانو مطلب مشرک کہن تو پہلے کم از کم اپنے امام دا تے مطالعہ کر لو نا اس تو اگے امام ابن رجب حنبلی رحمت اللہ تعالی علیہ انہوں دی کتاب لطائف المعارف اس دے اندر بھی آپ نے یہ شب برات دے حوالے نال ذکر کیتیاں حدیثاں اور اس تو اگے نے جناب شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ تعالی علیہ یہ پتہ ہے کون بزرگ نے جی میں تھوڑا جا نال دسنا ہے اس تو بیان تاکہ تمہیں پتہ لگ جائے جن دی گل کر رہے ہیں وہ بندہ کڈی شان والا ہے حضرت شیخ عبدالحق محدث دہلوی دی کتاب مدارج النبوت مدارج النبوت انہاں سرکار دی سیرت تے کتاب لکھی ان دا حالے آپ نے لکھیا مقدمہ ساری کتاب حالے نہیں لکھی چی حالے ابتدائی چند گلاں لکھیاں وہ لکھ کے نا آپ نے اپنے سرانے رکھیاں گلاں وہ چند جڑے کاغذات سن تے سو گئے ایک رات وچ آپ نو جاگدیاں 100 مرتبہ سرکار دی زیارت ہوئی ہے کڈی شان والے امام نے انہاں دی کتاب ما ثابت بسنتی فی ایام السنتی ان دے جناب ان دے اندر امام شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ تعالی علیہ نے بڑی تفصیل نال شب برات دی فضیلتاں بیان فرمائیاں اور امام جلال الدین سیوطی شافعی رحمت اللہ تعالی علیہ انہاں دے بارے میں کئی دفعہ دسیا کہ انہاں دی شان مقام کی کہ انہاں دے دور دے وچ کچھ بدبخت ہے جنہاں کیا بھی سرکار دے والدین مومن نہیں سن سرکار دے والدین مومن نہیں سن انہاں نے سرکار دے والدین دی شان چ 6 کتاباں لکھیاں کنیاں 6 کتاباں لکھیاں جدو 6 کتاباں مکمل ہو گئیاں رات ستے تے مقدر جاگے اما آمنہ رضی اللہ تعالیٰ عنہا دی زیارت ہوئی آپ نے فرمایا جلال الدین پتر اسی تیرے تے راضی ہو گئے ہیں اسی تیرے تے اما صاحبہ فرمان لگیاں جلال الدین پتر میں اپنے پتر نو جا کے کہاں گی کہ تو جدوں بھی رات سویں کرے نا تینوں ہر روز رات زیارت کران کرنا اے او امام جلال الدین سیوطی نے جنہوں ہر رات سرکار دی زیارت ہوندی سی انہاں دی کتاب الدر المنصور تفسیر دی کتاب ہے ان دے اندر آپ نے شب برات دیاں 25 حدیثاں فضیلت تے 25 حدیثاں آپ نے بیان کیتیاں یہ تے جناب ہو گیا کہ کتھے لکھیا ہے کتھے کنیاں کتاباں دے میں حوالے دیتے ہیں تو جی 13 کتاباں دے کنیاں کتاباں دے 13 کتاباں دے یہ چونکہ وقت مختصر ہے یہ جے مطلب تھوڑا جا کھولیے تے کتاباں ہی نہیں مطلب 13 ہی نے کتاباں بڑیاں نے الحمدللہ تے یہ بھی نہیں آکھنا بھی جا کے لوروں لے وہ یہ سودا اپنے گھر پیا ہے سارا یہ ساریاں کتاباں الحمدللہ گھر ہیگیاں نے تے ایسی مطلب یہ نہیں کہاں کہ چلو یار آؤ گے تے پھر وینے آ کتاب آؤندی ہے جی کسی نو شک شک ہوئے تے جی وہاں بھی داں گا الحمدللہ ہن میں 10 صحابہ تانوں دسنے نے کہ جنہاں اس رات اللہ دی عبادت کیتی ہے بس گل ختم پہلے نمبر تے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ آپ انہاں دا جڑی حدیث ہے امام احمد بن حنبل رحمت اللہ تعالی علیہ نے المسند دے اندر بیان فرمائی آپ فرماؤندے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا یطلع اللہ عز و جل الی خلقہ لیلۃ النصف من شعبان فیغفر العبادہ الا لاثنین مشاہن وقاتل نفس سرکار نے فرمایا کہ لوگوں اے جڑی شعبان دی 15ویں رات ہے نا اس رات اللہ تعالیٰ اپنی مخلوق وال متوجہ ہوندا ہے اللہ اپنی مخلوق وال توجہ فرماندا ہے کی مطلب متوجہ دا کی مطلب ہے جی متوجہ دا مطلب ہے بھی بندہ کسی نو سامنے بہا کے نا تے پوری غور نال اون دے ول دھیان کرے نا اے ہوندا متوجہ یعنی اللہ دے محبوب فرماندے نے کہ اس رات اللہ آسمان دنیا دے اپنی شان دے مطابق جلوہ فرما ہوندا ہے تے پھر فجر تک مغرب تو لے کے فجر تک اللہ پاک اعلان کردا ہے کوئی ہے میرے کول اولاد منگن والا کوئی ہے میرے کولوں بخشش منگن والا اپنے گناہاں تو سرکار نے فرمایا فجر تک
یہ اعلانات ہوندے رہندے نے، اعلانات ہوندے رہندے نے اللہ دی طرفوں، فجر تو بعد پھر جڑے اعلان بند ہو جاندے نے۔ لیکن دو بندیاں نو اللہ پاک انہاں دی بخشش نہیں فرماندا، ایک وہ بندہ جڑا دل دے وچ کینہ رکھدا ہے، اور دوسرا قاتل، دوسرا جنہیں ناحق قتل کیتا ہوئے، اس بندے نو بھی اللہ پاک رحمت دی نظر نہیں ویکھدا۔ دوسرے صحابی نے حضرت معاذ ابن جبل رضی اللہ تعالی عنہ، آپ تو بھی یہ ہوئی حدیث پاک مروی جڑی میں پیچھے بیان کر دیتی ہے۔ تیسرے صحابی نے حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، انہاں تو بھی یہ ہوئی حدیث امام حیثمی رحمت اللہ تعالیٰ علیہ نے مجمع الزوائد اندر بیان فرمائی جڑی میں پہلے بیان کر دیتی ہے۔ چوتھے صحابی نے حضرت ابو سالبہ رضی اللہ تعالیٰ عنہ، آپ فرماؤندے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ 15ویں رات نو اللہ پاک اپنی ساری مخلوق وال متوجہ ہوندہ ہے، لہذا فرمایا وہ مومنہ دی بخشش فرما دیندہ ہے، مومنین دی بخشش فرماؤندہ ہے، تے کافران اللہ مولت دے دیندہ ہے بھی تسی آج وہ حالے بھی تواڈے کول ٹائم ہے۔ تے فرمایا بغض رکھن والا تے کینہ رکھن والا انہوں اللہ پاک ان دی حالت تے چھڑ دیندہ ہے بھی جدوں تک تو توبہ نہیں نہ کردا تو بلیا اپنی حالت ہی رہے۔ نمبر 5 حضرت عوف ابن مالک رضی اللہ تعالی عنہ، انہاں تو بھی یہ حدیث مسند بازار دے اندر موجود ہے۔ اور نمبر 6 حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جنہوں نے یار غار کیا جاندہ ہے، انہاں تو حدیث مسند بازار دے اندر موجود ہے۔ اور جناب اس تو اگے چلو حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ، انہاں تو بھی حدیث مروی ہے۔ نمبر 8 حضرت ام المومنین اما عائشہ صدیقہ عفیفہ رضی اللہ تعالیٰ عنہ، جڑی میں پہلے نمبر تے حدیث دس دیتی، یہ بھی موجود ہے مسند دے اندر، امام ترمذی نے بیان کی تھی، امام ابن ماجہ نے بیان کی تھی۔ اور نمبر 9 حضرت مولا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ تو بھی حدیث مروی ہے۔ کنے صحابہ ہو گئے جی؟ 9۔ تے نمبر 10 حضرت عثمان ابن ابی عاص رضی اللہ تعالی عنہ۔ اور ایک جڑی میں گل تانوں کرنا چاہنا وہ نے جناب حضرت امام حسن رضی اللہ تعالی عنہ، حضرت مولا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دی شہزادے آخری بات، حضرت طوس یمانی رحمت اللہ تعالیٰ علیہ فرماؤندے نے کہ میں ایک دن نا امام حسن رضی اللہ تعالیٰ عنہ نو 15ویں رات دے والے نال پوچھیا کہ حضور ان دے بارے تسی کی عمل کر دیو، تسی کی عمل کر دیو؟ آپ نے فرمایا بھی میں اس رات دے 3 حصے کرنا۔ اے جڑی گل میں تانوں سمجھانا چاہنا ذرا توجہ نال کرو، توجہ نال گل سنو تے اے جویں امام حسن نے فرمایا نا کوشش کرنی ہے بھی آپاں بھی اج انج ہی کریے۔ اے امام حسن رضی اللہ تعالیٰ عنہ جڑا خود عمل کر دے سن اج دی رات، آپ نے فرمایا کہ میں 3 حصے کرنا اج دی رات دے۔ پوچھا حضور کیویں کر کے؟ آپ نے فرمایا بھی ایک حصہ جڑا ہے نا وہ میں اپنے نانے دی ذات تے درود و سلام ہی پڑھدا رہنا، رات دا ایک حصہ ان دے اندر صرف میں اپنے نانے دی ذات تے درود پڑھنا، کیونکہ اللہ نے فرمایا یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ تے حضور دوسرے حصے وچ آپ نے فرمایا دوسرے حصے دے اندر میں استغفار کرنا، استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ ربی من کل ذنب واتوب الیہ۔ آپ نے فرمایا میں استغفار کرنا، کیونکہ اللہ تعالیٰ فرماؤندہ ہے وما کان اللہ معذبہم وہم یستغفرون، کہ اللہ تعالیٰ دی اے شان نہیں کہ انہاں لوگاں دے تے عذاب نازل کرے جڑے اللہ تو بخشش منگن والے نے، جڑے استغفار کرن والے نے۔ فرمایا میں استغفار کردا رہنا۔ تو حضور تیسرے حصے دے وچ آپ نے فرمایا تیسرے حصے دے وچ پھر میں نماز پڑھنا، ایڈے نفل نوافل ہوندے نے، آپ نے فرمایا میں تیسرے حصے دے وچ جا کے پڑھنا، کیونکہ اللہ تعالیٰ نے قرآن پاک جی فرمایا وَاسْجُدْ وَاقْتَرِب، کہ محبوب سجدہ کرو تے سجدہ کر کے ساڈے ہور لاگے ہو جاؤ، ساڈے ہور لاگے ہو جاؤ۔ آپ نے فرمایا کہ میں اے 3 عمل کرنا تے 3 حصیاں دے وچ کرنا۔ حضرت طوس یمانی رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرماؤندے نے میں پوچھیا کہ حضور جیڑا بندہ اسی طریقے نال ہی
عبادت کرے اللہ دی اس رات دے وچ انہوں ثواب کی ملے گا؟ آپ نے فرمایا کہ میں حضرت مولا علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ کو سنیا سی اپنے ابا جان کو، تے انہوں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم کو سنیا سی، سرکار نے فرمایا سی جیڑا انج کرے، یعنی رات دا ایک حصہ میرے تے درود پڑھے، رات دا دوسرا حصہ استغفار کرے، تے رات دا تیسرا حصہ کی کرے؟ نماز پڑھے، تے اللہ پاک ان اپنے مقربین بندیاں دے وچ لکھ لیندا ہے۔ لو جی آپاں بھی کوشش کرنی ہے کہ بڑیاں راتاں یار سو کے گزارنے، آپاں بڑیاں راتاں سو کے گزارنے ہاں، تے جے اے 3-4 راتاں نے سال دے اندر، ایک ویسے 5 راتاں دا ذکر ہوتا ہے۔ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرما دے نے کہ سرکار نے فرمایا 5 راتاں سال دے وچ ایسیاں نے جنہ دے وچ رب دعا رد ہی نہیں کردا، کسی دی دعا نو رد نہیں کردا۔ ہن تسی کہہ سو گے مطلب کہے جی دعاواں میں پچھلے سال بڑیاں ہی منگیاں سن قبول کوئی نہیں ہوئی، ہاں جی میں معراج تے بھی ساری رات ہی جاگدا رہا، بڑیاں دعاواں کیتیاں نے کوئی نہیں قبول ہوئی، تسی آندے جر اللہ رد ہی نہیں کردا۔ رد نہیں کردا دا مطلب یہ نہیں اج اسی دعا کریے تے سویرے پوری ہوئی ہوگی، یہ بھی اللہ دی مرضی ہے، اللہ کر دیندا انج بھی، لیکن سرکار نے فرمایا کہ اللہ ویکھدا ہے بھی اینوں دعا دی لوڑ زیادہ دنیا وچ ہے کہ آخرت وچ ہے، اینوں دعا دی ضرورت زیادہ دنیا وچ ہے یا آخرت وچ ہے؟ فرمایا اللہ کدی کدی اپنی مرضی نال انہوں دنیا وچ ہی عطا فرما دیندا ہے، کدی جلدی عطا فرما دیندا، کدی تھوڑا جا دیر نال عطا فرماندا ہے، تے کدی اللہ تعالیٰ مرضی اپنی مرضی نال فرماؤندا ہے بھی یار اینوں ایتھے لوڑ نہیں ہے، ایندا گزارا چل رہا ہے، تے اللہ پاک ان دی دعا تے قبول کر لیندا ہے، تے پھر جدو بندے نے قیامت نو اٹھنا ہے نا، او دعا دا اجر اللہ نے ادوں انہوں عطا فرمانا ہے۔ اس واسطے سرکار نے فرمایا بھی دعاواں رج رج کے کریا کرو تے وادو دعاواں کریا کرو، کیونکہ سرکار نے فرمایا کل قیامت نو کوئی بندہ جائے گا نا تو دنیا دے اعمال چنگے کوئی نہیں ہونے، اوتھے جائے گا تے پہاڑاں دے پہاڑ ویکھے گا، وہ آکھے گا مولا میں تے ایڈے عمل ہی نہیں کیتے، اللہ تعالیٰ فرماوے گا جڑیاں تو دعاواں کردا سی نا تے میں تینوں دنیا 'چ نہیں سی دتیاں، وہ چیزاں عطا نہیں فرمائیاں، وہ ساریاں تیریاں چیزاں سنبھال کے دعاواں رکھدا رہا، یہ اجر تینوں انہاں دعاواں دا میں عطا فرما رہا۔ اس واسطے یہ 5 راتاں نے، نمبر 1 جی سرکار نے فرمایا جمعے دی رات، اس رات بھی اللہ عبادت دعا نو رد جے کتے جاگ دے ہوئیے تے اللہ جاگن دی توفیق دے۔ دوسری رات رجب دی پہلی رات، رجب مہینے دی میراشرے جڑا مہینہ نا ان دی جڑی پہلی رات ہے، سرکار نے فرمایا اس رات بھی اللہ دعا رد نہیں فرماندا۔ تیسری ہے شبان دی 15ویں رات جڑی رات آپ بیٹھے ہیں۔ چوتھی سرکار نے فرمایا عید الفطر دی رات، جنہوں آپ چاند رات تے ساری رات بازار جی گزار چھڑنے، شاپنگاں کر دے تے کوئی جناب پھر صاحب لاؤندے نے بھی اج مہینے بعد شیطان چھٹا ہے تے انہاں استقبال تو کریے نا پھر اگوں پورے طریقے نال پروٹوکول نال۔ تے 5ویں سرکار نے فرمایا عید الاضحیٰ دی رات، جس صبح رات وڈی عید ہوندی تے جڑی ہوندی پہلی رات ہے نا، سرکار نے فرمایا یہ بھی وہ رات ہے جس رات وچ اللہ کسی دی دعا رد نہیں فرماوندا۔ اسی بھی اج کوشش کریے تے اپنے واسطے بھی دعا کریے، ساری امت مسلمہ واسطے دعا کریے کہ اللہ پاک ساڈے تے بھی کرم فرمائے، ساری امت مسلمہ تے بھی کرم فرمائے۔ اللہ تعالیٰ اپنے پیارے محبوب دا صدقہ فرما کے جیڑا جیڑا بھی جو بھی منگے اللہ پاک انہوں عطا فرما دے۔ آمین وما علیہ الا البلاغ۔